بسم اللہ الرحمن الرحیم شہر رمضان الذی انزل فیہ القرآن هدى للناس وبينات من الهدى والفرقان وقال النبي صلى الله تعالى عليه وسلم من صام رمضان إيمانا واحتسابا غفر له ما تقدم من ذنبه ومن قام رمضان إيمانا واحتسابا غفر له ما تقدم من ذنبه بندہ تو گناہگار ہے تو رحمان ہے مولا بندہ تو گناہگار ہے تو رحمان ہے مولا بندے پہ کرم کرنا یہ تو تیری شان ہے مولا ہر قسم دی حمد و ثناء اللہ جل شانہ دی ذات اقدس واسطے ہے درود و سلام آقا کائنات سید الاولین والآخرین امام اعظم امام کائنات امام المرسلین امام المجاہدین سیدنا جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اطہر و اعلی و بالا واسطے حضرات ذی وقار قبل اس دے کہ میں اپنی گفتگو دا آغاز کراں میں اپنی مجلس دی اندر بیٹھن والے ہر ایک بندے نو رمضان المبارک دی مبارکباد پیش کراں گا کہ رمضان المبارک دا مہینہ ماہ صیام ماہ قیام اور ماہ مہربان اللہ رب العزت دے فضل و کرم دے نال سادے تے جلوگر ہے اور اندیاں رحمتاں اور اندیاں برکتاں لٹن واسطے اج اسی سارے آ کر کے بیٹھے ہیں دعا کرو رمضان المبارک دا مہینہ جائے تے ساڈے ساریاں دے گناہ نال لے کے جائے پیران پیر شیخ عبد القادر جیلانی سب کہو رحمت اللہ تعالی علیہ اپنی کتاب غنیت الطالبین دے اندر رمضان المبارک دے فضائل دا ذکر کردیاں لکھ دینے کہ لفظ رمضان اندر 5 الفاظ نے 5 الفاظ یعنی 5 حروف نے اور جویں ایندے حرف 5 نے ایویں اللہ تعالی نے رمضان اندر مومنہ تے انعامات بھی 5 کیتے رمضان المبارک دے اندروں پہلا لفظ ہے را الراء رضوان اللہ
رمضان المبارک دے اندر رات و مراد اے وے اللہ اس مہینے دے اندر اپنے بندیاں تے راضی ہو جاندے ہیں۔ دوسرا لفظ ہے میم، المیم محبت اللہ، میم تو مراد اللہ دی محبت ہے۔ اس بابرکت مہینے دے اندر اللہ اپنے گناہگار بندیاں دے نال بڑھ چڑھ کے محبت کرن لگ جاندے ہیں۔ اور تیسرا لفظ ہے ذات، الذاء زمان اللہ، ذات و مراد اے وے کہ اس مہینے دے اندر اللہ تعالی نو جڑا بندہ رمضان المبارک دے روزے اور رمضان المبارک دے قیام نو ادا کرن دی اللہ نو ضمانت دے گا، اللہ نو جنت دی ضمانت دے چھڑے گا۔ اور اگے لفظ ہے الف، والالف الفت اللہ، الف تو مراد اللہ دی الفت ہے۔ محبت اور الفت اندر فرق ہوندا ہے۔ بندہ کسی نال محبت کر دے، کردا جائے، جدوں اگلا محبت نہ کرے پھر ایک وقت آندا ہے بندہ کہندا میں ایویں محبت کیتی جا رہا او تے کردا نہیں، چل جا تو اپنے راہ تے میں اپنے راہ۔ لیکن الفت ہوندی ہے کہ اگلا کرے نہ کرے لیکن کرن والا الفت ضرور کردا وے۔ الفت تو مراد اے وے، الف تو مراد الفت ہے۔ اور رمضان دے مہینے دے اندر کوئی بندہ کوئی بد نصیب رب دے در تے آوے تے پویں نہ آوے، رب پھر بھی اون دے نال الفت کر دے نے۔ اللہ اکبر۔ اور آخری لفظ ہے نون، النون نور اللہ، جڑا بندہ رمضان المبارک دی اندر انج کر کے ساریاں چیزاں دے اتے آ جائے گا، اللہ تعالی انہوں اپنیاں تجلیات عطا فرما دیں گے۔ اللہ تعالی سانو رمضان دیاں رحمتاں لٹن دی توفیق نصیب فرمائے۔ کڈا برکتاں والا مہینہ، اور میرا عنوان اج دے رمضان اور قرآن، رمضان اور قرآن۔ رمضان دا تے قرآن دا آپس دے اندر بڑا گہرا تعلق ہے۔ اے ذرا غور کر دے جانا، رمضان بھی عظمت والا، قرآن بھی عظمت والا، رمضان بھی رحمت والا، قرآن بھی رحمت والا، رمضان بھی خیر والا، قرآن بھی خیر والا۔ حشر دا میدان ہوئے گا، اللہ دی عدالت لگی ہوئی ہوئے گی، پوری کائنات دے لوگ جمع ہونگے، ہر بندہ اپنے پسینے جندر ڈبکیاں لیندا ہوئے گا، جڑا دنیا تے اللہ نو راضی کرنے واسطے روزہ رکھے گا، پیاس برداشت کرے گا، ہونٹ خشک ہو جان گے، تالو جا کر کے زبان نہ لگ جائے گا، پسینہ پسینہ ہو جائے گا، پھل سامنے نظر آندے اٹھا کے کھاندا نہیں، کیلے سامنے نظر آندے اٹھا کے کھاندا نہیں، پانی ٹھنڈا سامنے نظر آندا اٹھا کے پیندا نہیں۔ کل جدو پوری کائنات تڑفتی ہوئے گی، میرا محبوب بلا کر کے کہے گا تو دنیا تے میرا حکم من کے رب نو راضی کر کے روزہ رکھے، جائم دے بدلے دے اندر میں تینوں اپنے گلابی ہتھاں چ حوض کوثر دا پانی پیاواں گا۔ اور فرمایا جنوں میں آپ دے ہتھاں نال حوض کوثر دا پانی پیا دیواں گا انہوں کدی پیاس لگے گی نہیں۔ اللہ اکبر اللہ۔ کوئی تھوڑا مقام ہے، کوئی تھوڑی عظمت ہے۔ آؤ ذرا غور کر دے جانا اور پھر سننا، جویں اللہ دی عدالت دے اندر رمضان سفارشاں کرے گا بندے دیاں، نال قرآن بھی سفارشاں کرے گا۔ قرآن اور رمضان آپس دے اندر ملیاں جلیاں چیزاں نے۔ آؤ ذرا قرآن اور احادیث تے غور کر دے جانا۔ میں پہلے کی ہے کہ قرآن بھی عظمت والا اور رمضان بھی عظمت والا۔ اے ذرا توجہ کر دے جانا۔ الہ العالمین نے فرمایا
پروردگار عالم دا قرآن نباتاں دا ذکر پیا کر دے لوگو قرآن بھی عظیم ہے قرآن بھی عظمت والا میں نہیں کہہ رہا اللہ دا قرآن کہہ رہی ہے فرمایا وَلَقَدْ آتَيْنَاكَ سَبْعًا مِّنَ الْمَثَانِي وَالْقُرْآنَ الْعَظِيمَ اللہ اکبر اللہ فرمایا کائنات والیو قرآن عظیم ہے عظمتاں والا اگر رمضان دیواری آئی تے فرمایا میرے محبوب نے فرمایا لَقَدْ أَذَلَّكُمْ شَهْرٌ عَظِيمٌ فرمایا تہاڈے تے ایسا مہینہ آن والے جڑا بڑیاں عظمتاں والا پتہ لگا قرآن بھی عظمت والا تے رمضان بھی عظمت والا اگے ذرا غور کرنا قرآن بھی خیر والا تے رمضان بھی خیر والا قرآن دیواری آئی تے فرمایا اما بعد فإن خیر الحدیث کتاب اللہ فرمایا کائنات والیو دنیا تے سب تو بہترین اگر کوئی کتاب خیر والی ہے تے قرآن پاک قرآن نو خیر کیا گیا اور جدو رمضان دیواری آئی اللہ اکبر میں صدقے تے قربان جاواں اللہ دا قرآن کہندا انا انزلناہ فی لیلۃ القدر لیلۃ القدر خیر من الف شہر فرمایا رمضان المبارک دی ایک رات بڑی بہتر ہے پتہ لگا قرآن بھی خیر والا تے رمضان بھی خیر والا رمضان بھی عظمت والا تے قرآن بھی عظمت والا اے تیسری موافقت تے غور کرنا کل جدو قیامت دا دن ہوئے گا اللہ دیاں عدالتاں لگیاں ہویاں ہون گیاں جے میرا رب دی عدالت دی اندر قرآن سفارش کرے گا میرا رمضان بھی سفارش کرے گا حدیث پاک اندر اندے میری اور تسام دے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا آقا فرماندے نے انج کر کے سامنے رب رحمان ہوئے گا اللہ دے بالکل سامنے گناہگار انسان ہوئے گا سجے پاسے قرآن ہوئے گا کھبے پاسے رمضان ہوئے گا سامنے رحمان ادھر سامنے گناہگار انسان سجے پاسے قرآن کھبے پاسے رمضان اللہ دے عرش دے دونوں پاس یا کر کے کھڑے ہو جان گے قرآن کہے گا اللہ میں تیری سچی کتاب ہاں کہ نہیں اللہ کہن گے ہاں دئی قرآن تو تے میری سچی کتابیں رمضان کہے گا اللہ میں تیرا مہمان ہاں کہ نہیں اللہ فرمان گے ہاں ہاں تو تے میرا مہمان ہے اللہ آجڑا بندہ اے قرآن بھی پڑھ داریا تے روزے بھی رکھ داریا اللہ کہن گے جاؤ اج تواڈی سفارش دے نال میں سب بندے نو جنت دا داخلہ عطا کر دیتا ہے اللہ اکبر اللہ میں صدقے تے قربان جاواں رمضان تے قرآن آکھے بندے آ خبرامینا رمضان تے قرآن آکھے بندے آ خبرامینا اسی تیرے نال ہاتھوں اے میں دل پامینا اور رب دے کول جا کے قرآن پہلے بول دا ماہ رمضان آیا رحمتاں تھی جول دا
محشر دا روز ہو سی دل گھبراونا پینا تے پائیاں اوتھے کم نہیں آمنا رمضان تے قرآن آوے جاوے جند کھول دا ماہ رمضان آیا رحمتاں پی جول دا اللہ دا قرآن کی بیان کر دے فرمایا شہر رمضان الذی انزل فیہ القرآن اللہ اکبر اللہ فرمایا سی اس مہینے دی اندر قرآن پاک نو نازل فرمایا اے خون ذرا میرے محبوب دیاں حدیثاں تے بھی غور کردا جانا میری اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ اس پیغمبر نے فرمایا جن دی زبان چو جدوں بھی نکل دے ہاتھ نکل داوے جڑا نبی جدوں بول دے اللہ میرے محبوب دیاں جملیاں دا قرآن بناندا جاندا وے اوے سونا لبے اپنے جدوں کھول داسی او رحمت موتی رول داسی ہوندا بولنا رب دا قرآن آیا کل نبیاں آندا سلطان آیا لوکی پوج دے پیسان خجرہ آنو کوئی خجرہ آنو کوئی شجرہ آنو ان دار دار دیاں پجاریانو ان دار دار دیاں پجاریانو ایک دار تے سونا جکاڑا آیا کل نبیاں آندہ سلطان آیا اللہ اکبر اللہ میری اور تساں دے پیو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا دارمی دی روایت میرے آقا فرماندے نے کائنات والیو جدو رمضان المبارک دی پہلی رات ہوندی ہے نا فرمایا نظر اللہ تعالی علی عبدہ اللہ تعالی آسمانہ تو اپنے بندے تنج کر کے نظرہ پا پا کر کے ایک بندے وال ویکھ دے نے اللہ اکبر اللہ اور جنتانو سجا دیتا جاندے اور فرمایا بکل سجداتن خمسمئہ فرمایا رمضان المبارک دی رات دو بعد جڑا بندہ اللہ دے سامنے ایک سجدہ کر دے کائنات دا رب 1500 سجدے دا ثواب عطا کر دیندے نے اللہ اکبر میں صدقے تے قربان جاواں نیکیاں نیکیاں رحمتاں رحمتاں برکتاں برکتاں میں صدقے تے قربان جاواں اگے ذرا غور کر دے جانا میرے محبوب فرماندے نے کائنات والیو رمضان دے پہلے دہاڑے کائنات دا رب جناب 2000 بندیاں نو جہنم تو آزادی عطا کر دیندا وے اللہ اکبر میں صدقے تے قربان جاواں میرے محبوب پیغمبر دی ایک اور حدیث تے غور کرنا یہ روایت میرے محبوب دی ترمذی دی اندر موجود ہے آقا فرماتے نے کائنات والو روزے دار واسطے 2 خوشیاں اللہ نے رکھیاں نے ایک خوشی جدو بندہ روزہ افطار کردا ہے سارا دن بھوک دا ماریا ہویا سارا دن پیاس دا ماریا ہویا حالانکہ جاوے باتھ روم دی اندر تے جا کر کے پی بھی سکدا ہے کھانا چاہے تے جا کر کے کھا بھی سکدا ہے چھپ کر کے کھانا چاہے تے کھا بھی سکدا ہے نا اللہ اکبر لیکن نہیں کھاندا رب نے جو منع کر چھڈیا اللہ تعالی نے جو روک چھڈیا ہے ہن جناب دنج کر کے سارا کچھ دے سامنے پیا اور افطاری کھون دے اندر صرف 5 منٹ پینے اینو
کوئی کہنے والا کہے یار کوئی گل نہیں سارا دن کڈیا تے 5 منٹاں دا کیے چل ہنے کھول لاؤ کہے گا نا جنی دیر تک رب والوں آرڈر نہیں آئے گا انی دیر تک میں اتھوں ایک لقمہ بھی چک کے نہیں کھاواں گا آسمانہ تو آواز آندی ہو میرے بندیو اوے میرے بندیو سن لو ناؤ میرے فرشتوں میرا بندہ میری خاطر روزے دیاں بھکھاں تے پیاساں برداشت کردا اے ہن تک قرآن پڑھی آتی اجر تسی لکھیا ہن تک تراویاں پڑھدا رہیا تے ثواب تسی لکھیا ہن تک میرے محبوب تے درود پڑھدا رہیا تے ثواب تسی لکھیا ہن تک نیکیاں کردا رہیا تے ثواب تسی لکھیا ہن میرے بندے تو پاسے ہو جاؤ روزہ میرے بندے نے میرے واسطے رکھیا تے میں اپنے بندے نو ثواب بھی آپ ہی عطا کراں گا اللہ اکبر میں صدقے تے قربان جاواں فرمایا افطاری دا وقت ہوندے بندے دے دل اندر ایک خوشی پڑ کری ہوندی ہے ہن رب دا آرڈر آئے گا تے میں کھانا کھا لواں گا فرمایا ایک اے خوشی ہے ایک او تو خوشی ہوے گی جدو کائنات دا رب اپنے بندے نو جنت عطا کر چھڈے گا فرمایا 2 خوشیاں روزے دار واسطے اللہ اکبر اللہ میں صدقے تے قربان جاواں روزے داراں تائیں ہوندیاں 2 خوشیاں نصیب نے ایک گل سانو دسی سونے مکے دے طبیب نے ایک گل سانو دسی سونے مکے دے طبیب نے ایک خوشی جدو بندہ روزہ جے کھولدا ماہ رمضان آیا رحمتاں تھی جھولدا دوجی خوشی جدو جنتاں نو جامنا دوجی خوشی جدو جنتاں نو جامنا ملاقات رب دی تے دیدار بھی او پاونا جنتاں نو جاسی بندہ خوشیاں تھی جھومدا ماہ رمضان آیا رحمتاں تھی جھولدا اللہ اکبر میں صدقے تے قربان جاواں میرے محبوب دی ایک اور حدیث تے غور کرنا بخاری کتاب صوم دی روایت ہے میری آقا فرماندے نے کائنات والیو اللہ تعالی نے روزے داراں واسطے باب الریان تیار کیتا باب الریان کل جدو روزے دار جنت جان لگن گے اللہ تعالی انہاں واسطے باب الریان کھول دے گا تے جدو بندہ باب الریان اندر داخل ہوئے گا تے بندے نو رحمت ایویں کلابے دے اندر للوے گی جویں آپ ماں اپنے پتر نو رحمت دے کلابے دے اندر لیندی ہے اللہ اکبر اللہ اے مقام میرے پروردگار نے بنایا رمضان المبارک دا آؤ لوگو رمضان دیاں برکتاں لٹ لو نا واہ واہ رونقاں ماہ رمضان دیاں مسجداں بھریاں گئیاں مسجداں دے اندر رونقاں لگ گئیاں او جن 11 مہینے رب دے در تے آ کر کے نہیں ویکھیا اج جدو پہلی رمضان نو مسجد دا بوا ٹپیے تے میرے رب نو خوشیاں بڑیاں ہویاں نے اللہ فرماندے نے او فرشتو ویکھو میرا بندہ 11 مہینے میرے تو بیگانہ رہ کر کے اج میرے در تے آ کر کے جھکدا پیا وے تے میرا بندہ مینوں سونا ہی بڑا لگدا پیا وے اللہ اکبر اللہ اج تیرا باپ تینوں گھروں کڈ دے وے تے کہندا میرے گھر نہ بڑیاں آویں گا تے میں تینوں نہیں چھڈاں گا میں قربان جاواں اپنے رب دیاں مہربانیاں تو سارا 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 سال ان شراباں پی کے رب دا دل دکھایا گالیاں کڈ کے رب دا دل دکھایا مجرے دیکھ کے رب دا دل دکھایا لیکن اج بھی مسجد دے اندر آیا تے رب نے نہیں کیا جا چلا جا میرے بوئے تو ہن تک مینوں ناراض کردا
رہی ہیں۔ اللہ فرماتے نے میرے بندیا آتے صحیح میں رحمتاں تیرے واسطے ہی تیار کیتیاں نے، بابا رونقاں ماہ رمضان دیاں اس اللہ دے مہمان دیاں، دل مومنہ دے پر نور ہوئے، دل مومنہ دے پر نور ہوئے، وچ خوشیاں دے مسرور ہوئے، سن سن کے ایتا قرآن دیاں بابا رونقاں ماہ رمضان دیاں اسی اللہ دے مہمان دیاں، ہے رحمتاں والا مہینہ جی، ہے رحمتاں والا مہینہ جی، ہے خوشیاں پریا خزینہ جی، وہ رتا آیاں نے رب نو منان دیاں بابا رونقاں ماہ رمضان دیاں۔ اللہ اکبر میں صدقے تے قربان جاواں، میرے محبوب دی کو اور حدیث تے غور کرنا، میری آقا فرماندے نے کائنات والو اولہ رحمت و اوسطہ مغفرت و آخرہ عتق من النار۔ فرمایا ایندا پہلا اشرا رحمت دا اللہ دیاں اے ہن جا رہا نا پہلا تاکا تے رب دیاں رحمتاں جوش دی اندر نے، بندے نو بلا بلا کر کے کہہ رہیاں نے، اللہ نے ایک بندے دیاں ڈیوٹیاں فرشتے دیاں لگا دیتیاں، او فرشتہ کہندا آ شرابیا آ جا رب دے در تے، زنا کرن والے آ جا رب دے در تے، برائیاں کرن والے آ جا رب دے در تے۔ ادھی رات نو جدو پوری کائنات ستی ہووے رب دے سامنے بیٹھ کر کے اپنی اکھ وچوں آنسو دا ایک قطرہ بہانا تیرا کام میں، جہنم دی اگ نو حرام کر دینا رب دا کام ہے۔ اللہ اکبر اللہ، میں صدقے تے قربان جاواں میری اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا کائنات والو رحمتاں پریا مہینہ، برکتاں والا پریا ہویا مہینہ، اس مہینے دے اندر اللہ نو یاد کریا کرو، رب نو منا لیا کرو نا۔ اللہ اکبر اللہ، اے تے رمضان دی گل تے میرا موضوع رمضان اور قرآن، آؤ ہن ذرا اللہ دے کم تے بھی غور کر دے جانا، اج دل دیاں تختیاں تے نوٹ کر کے لے جا قرآن حکیم دے فضائل۔ میری مجلس جندر اگر کوئی ایسا بندہ بیٹھا ہے جن دے کر دیاں تنگیاں ہی نہیں جاندیاں، اج ایتھوں مجلس چوں تنگیاں ناڑ لے کر کے نہیں جانا، میری مجلس کوئی دکھی بیٹھے تے اج دکھ نہ لے کے نہ جائے، میری مجلس کے اندر کوئی بیماری دا ماریا بیٹھا تے بیماری ناڑ نہ لے کر کے جائے۔ ہے دیکھو میں قرآن سنان لگا وا، رب کعبہ دی قسم اٹھا کر کے کہنا وا، اس قرآن تے عمل تو کر کے بخا رب تیریاں بیماریاں دور کر چھڈے گا۔ اللہ اکبر، غور کرنا اللہ دا قرآن کیے، فرمایا انا نحن نزلنا الذکر وإنا له لحافظون۔ اللہ اکبر، میں صدقے تے قربان جاواں، فرمایا نازل کرن والے اسیں آؤ اور اندیاں حفاظتاں دا ذمہ بھی اسی اٹھا لیا ہے۔ اللہ اکبر، آؤ ذرا اللہ دے قرآن دے فضائل تے غور کر دے جانا، قرآن دی خصوصیات نو اپنیاں دل دیاں تختیاں تے نوٹ کر کے لے جاؤ نا۔ میری اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی
صلی اللہ علیہ وسلم نے فرمایا، یہ روایت بخاری شریف اندر موجود ہے، میرے محبوب دے صحابی سیدنا حضرت ابی بن کعب سب کو رضی اللہ تعالی بیان کر دینے، میرے محبوب نے کر کے میرے کوڑ آئے، میرے محبوب نے جی میرا ہاتھ پکڑ لیا، آقا فرما دینے ابی مسجد چوں نکلن تو پہلا میں تنے ایک ایسی صورت دساں گا جڑی جندے ورگی صورت نہ تورات اندر موجود ہے، نہ انجیل اندر موجود ہے، نہ اس تو علاوہ قرآن پاک اندر موجود ہے۔ حضرت ابی کہندے نے اینی دیر نو مسجد دا دروازہ آ گیا تے میں ہولی ہولی ترنا شروع کر دیتا کہ تے میرے محبوب مسجد چوں نہ چلے جانے۔ میں پہلے حدیث پوچھ لواں، آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا عرض کیتیاں محبوبہ دسو کیڑی صورت ہے؟ فرمایا او میرے ابی یہ صورت فاتحہ ہے، ان دے نال دی صورت نہ تورات اندر نہ انجیل اندر تے نہ قرآن پاک اندر موجود ہے، اور اس صورت نو اللہ نے شفا قرار دیتا۔ شفا بخاری شریف اندر روایت موجود ہے، حضرت ابو سعید ایک قافلے دے سردار بن کے جا رہے نے، رستے دے اندر ایک آبادی دا سردار انہوں کسے موزی چیز نے ڈنگ مار لیا، وہ توڑ دے صحابہ اکرام کڑائے، آکے کہندے نے جناب کوئی منتر کرنے والا تہاڈے وچ ہے؟ فرمایا اسی منتر نہیں کرنا جان دے، اسی تے رب دا قرآن پڑھنا جاننے آؤ۔ اللہ اکبر۔ حضرت ابو سعید نال چلے گئے، وہ بندہ بیماری دی وجہ کر کے تڑپدا پیا ہے، حضرت ابو سعید نے سورہ فاتحہ پڑھ کے اس بندے نو دم کیتا، اللہ تعالی نے انہوں شفا عطا کر چھڈیاں۔ اللہ اکبر۔ اللہ فرمان لگے تو آڈا بندہ ٹھیک ہو گیا، ہن سانو 40 بکریاں دیو نا، 40 بکریاں لے کر کے آ گئے۔ صحابہ کہندے نے یار میں تو 40 بکریاں لے کر کے آ گیا ہے، پتہ نہیں اللہ دے نبی اس چیز نو چنگا سمجھن گے کہ نہیں۔ چل دے میرے محبوب کول پہنچ گئے، عرضاں کر دے نے سونیاں محبوب انج کر کے 40 بکریاں آئیاں، آقا فرماندے نے انہاں دا گوشت آپ بھی کھواؤ تے مینوں بھی کھواؤ نا، آپ بھی کھا لو تے مینوں بھی کھلا دیو۔ پتہ لگا سورہ فاتحہ دے اندر اللہ تعالی نے شفا رکھ دیتی ہے۔ اگلی سورت سورہ بقرہ ہے، بقرہ دی جناب غور کرنا بخاری دی روایت ہے، میرے آقا فرماتے نے صحیح مسلم دی اندر موجود ہے، ترمذی دی اندر موجود ہے، مسند احمد دی اندر موجود ہے۔ میرے محبوب پیغمبر فرماتے نے جڑا بندہ اپنے گھر دے اندر سورہ بقرہ دی روز تلاوت کردا ہے، اللہ تعالی اس گھر وچوں شیطان نو انجی کڈ دیندے نے، اس گھر اندر شیطان نہیں آ سکدا۔ سورہ بقرہ تو اگلی سورت آل عمران ہے، آقا فرماندے نے بقرہ تے آل عمران جڑا بندہ انہاں دوواں سورتاں نو یاد کر لیندا ہے، اللہ تعالی نے نا سورتاں دے اندر اتنی طاقت رکھی ہے جڑی طاقت کسے جادوگر دے کول بھی موجود کوئی نہیں۔ فرمایا جادوگر اس بندے نو نہیں پکڑ سکدا جنوں اے دو سورتاں یاد نے تے جڑا بندہ انہاں دوواں سورتاں دی تلاوت کردا وے۔ پتہ لگا جادو توڑے دا بہترین علاج ہے سورہ بقرہ پڑھیا کرو، سورہ آل عمران پڑھیا کرو۔ اللہ اکبر۔ اگے ذرا غور کرتے جانا، میری اور تو سامنے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا، اے بھی روایت بخاری دی ہے، میری آقا نے سورہ کہف دے بارے فرمایا کائنات والو جڑا بندہ ہر روز جمعے والے دن سورہ کہف دی تلاوت کر دے، کائنات دا رب اس بندے نو دجال دے فتنے کو انجی بچا لوے گا، دجال دا فتنہ اس بندے تے نہیں آئے گا، بندہ بچ جائے گا۔ ایک دوسری حدیث بخاری دے اندر موجود ہے، میری آقا دے صحابی حضرت اسید بن حضیر سب کو رضی اللہ تعالیٰ عنہ انج کر کے رات دا ٹائم تے سورہ کہف دی تلاوت شروع کر دیتی، تلاوت کر دے جا رہے نے تے نال اپنا گھوڑا بنیا نے بدکنا شروع کر دیتا۔ اللہ اکبر۔ اٹھے تے جا کر
کر کے انہوں ویکھیا پھر تلاوت شروع کر دیتی تے تلاوت کردیاں آسمان تے نظر پئی تے کی ویکھیا ایک بدلی دا ٹکڑا ہے او دے اندر ہیریاں ورگیاں چمکدیاں لائٹاں ہنج کر کے دے کوڑوں ہو کر کے اتے جا رہیاں نے حضرت حسین نے دوبارہ تلاوت شروع کر دیتی گھوڑے نے ہور بھی دکھنا شروع کر دیتا فرماندے نے شاید کوئی مسئلہ ہے ہند نال اندا بیٹا بھی یحییٰ ستا پیا سی حضرت حسین نے قرآن دیاں تلاوتاں بند کر دیتیاں اپنے بیٹے دے کول جا کر کے بیٹھ گئے صبح میرے محبوب نو دسیا عرضاں کیتیاں محبوبہ میں تلاوت کردا پیا سا آسماناں تو بدل دے اندر بڑیاں سونیاں لائٹاں دکھائی دیندیاں سن انج لگدا سی جویں میرے کولوں ہو کر کے اتاں واپس جا رہیاں نے آقا فرماندے نے سید پیاریا او بدلی دے ٹکڑے دے اندر چمکن والیاں لائٹاں نہیں سنو تے اللہ دے فرشتے سن جڑی آسمان تو سورہ کہف سنن واسطے آئے سن جے تو انجی تلاوتاں کردا رہندا جبریل سمیت سارے آ کر کے تیری زبان چ سورہ کہف دیاں تلاوتاں سن دے اللہ اکبر اللہ قرآن دی عظمت بڑی ہے کائنات دے رب نے قرآن دا مقام بڑا بنایا اے اگے ذرا حدیثاں نوٹ کر دے جاؤ میرے محبوب دیاں دسیاں گلاں اپنے دل دیاں تختیاں تے لکھ دے جاؤ نا اگلی حدیث تے غور کرنا ذرا میری اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا آقا فرماتے نے ان لکل شیء قلبا فرمایا ہر چیز دا دل ہوندا وے وقلب القرآن یاسین اور فرمایا قرآن پاک دا دل سورہ یاسین من قرأ یاسین جڑا بندہ سورہ یونس سورہ جناب یاسین دی ایک باری تلاوت کر لیندے کتب اللہ لہ بکل قراءتها اللہ اکبر اللہ فرمایا اللہ تعالی ایک باری پڑھن دی برکت دن اپنے بندے نو 10 قرآناں دے برابر ثواب عطا کر دیندے نے جن نے سورہ یاسین پڑھی اونوں ثواب اینا مل گیا جویں اس بندے نے 10 قرآن پڑھ لے 10 قرآن پڑھ لے اللہ اکبر نیکیاں لٹ کے لے جاؤ نیکیاں میرے محبوب دیاں دسیاں اگلی حدیث تے غور کرنا دراؤ میری اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا وہ لوگوں قرآن دیاں برکتاں قرآن دیاں رحمتاں تے غور کرو میں تے اسے واسطے جگہ جگہ گل کہنا وا پیغام دینا وا کہ آمن لے قرآن دا کہنا جے تو جنت وچ گھر لینا کیوں بھائی جنت کر لینا کہ نہیں لینا اللہ اکبر میری دعائے یا اللہ جن آ کر کے بیٹھے نے یا اللہ حد نکاح تک لوگ نظر آ رہے ہیں اللہ میرے سمیت نہ ساریاں نو جنت الفردوس دا داخلہ نصیب فرما آمن لے قرآن دا کہنا جے تو جنت وچ گھر لینا جے تو جنت وچ گھر لینا چھڈ رسم و رواج تمامی کر نبی دی قبول غلامی ہو تینو ہو رامی دین سلامی ہو تینو ہو رامی دین سلامی پل سنت والا گینا آمن لے قرآن دا کہنا جے تو جنت وچ گھر لینا او پھر چل خم کے بیت اللہ پھر چل خم کے بیت اللہ تیرے معاف گناہ کرے اللہ او پھر چل خم کے بیت اللہ تیرے معاف گناہ کرے اللہ او دی رحمت دا پھڑ پلا او دی رحمت دا پھڑ پلا داری اس دے خیروں لینا
اللہ اکبر ذرا غور کر دے جانا میری اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا میری آقا فرماتے نے جس بندے دے کرم دے رزق دی کمی نظر آندی ہے فرمایا ہر روز سون لگیا سورہ باقیہ دی تلاوت کر کے سویا کرے اللہ تعالیٰ ان دے کرم دے رزق دی کدی کمی نہیں آن دے گا ان دے رزق دیاں کمیاں دور ہو جان گیا اللہ اکبر ہور ذرا آگے توجہ کر دے جانا میرے محبوب پیغمبر فرماتے نے فرمایا جڑا بندہ سورہ زلزال دی تلاوت کر دے سورہ زلزال دی اذا زلزلت الارض زلزالہا آخر تک فرمایا اللہ تعالیٰ انہوں انہا ثواب عطا کر دیندے نے جمیں اس بندے نے 15 سپارے پڑے ہندے نے قرآن دے یعنی ادھے قرآن دا ثواب اللہ تعالیٰ اس بندے نو عطا کر دیندے نے اللہ اکبر اللہ اگے غور کرنا اگے سورہ اخلاص دے بارے قل ہو اللہ دے بارے غور کر دے جانا ہن تک اگر کسے بندے نے میریاں گلاں تے غور نہیں کیتا تے ان دی مرضی لیکن ایک چھوٹی جی سورت دے فضائل تیرے سامنے رکھاں گا اگر دل دیاں کھڑکیاں کھول کر کے سنے گا یقین جان تیرا ایمان ہی تازہ ہو جائے گا ہے تے چھوٹی جی سورت لیکن اللہ نے اندر نیکیاں کنیاں رکھیاں نے اللہ اکبر غور کرنا ترغیب و ترہیب دی روایت میری آقا فرماتے نے جڑا بندہ صبح دی نماز تو بعد سوندا نہیں اللہ اکبر اپنی جگہ تے بیٹھ جاندا یا اپنے گھرے کتھی الگ جا کر کے بیٹھ جاندا ہے اور اپنی زبان اندروں 12 دفعہ قل ہو اللہ پڑھ لیندا قل ہو اللہ اللہ اکبر اللہ فرمایا کائنات دا رب اس بندے نو 4 قرآن پڑھن دا ثواب عطا کر دیندے نے فرمایا ایویں جویں اس بندے نے 4 قرآن ختم کر لے 4 قرآن پڑھ لے اللہ اکبر اللہ اگلی حدیث تے غور کرنا ہے بخاری دی روایت ہے میری آقا فرماتے نے جڑا بندہ رات نو سون لگا ایک باری سورہ قل ہو اللہ اخلاص دی تلاوت کر رہندے اللہ تعالیٰ اس بندے نو 10 پاریاں دا ثواب عطا کر دیندے نے اللہ اکبر نہیں سمجھ آئی اگلی حدیث تے غور کرنا یہ بھی روایت ترمذی دی اندر حضرت ابو ہریرہ راوی نے میری آنکھیں دی کر کے مدینے دے بازار اندر جاندے پے نے ایک بندہ اگے گزریا جا رہا تے سورہ اخلاص دیاں تلاوتاں کردا پیا وے قل ہو اللہ دیاں تلاوتاں تمی کریا کر قل ہو اللہ دیاں تلاوتاں تردیاں پھردیاں کر کے پڑھیا کر بسم اللہ الرحمن الرحیم قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن له کفوا احد اللہ اکبر اللہ فرمایا کائنات والو بندہ کی اگے ٹردا دوڑیا سورہ اخلاص دیاں تلاوتاں کردا جا رہیا میری آقا فرماتے نے واجبت لہ الجنہ واجبت لہ الجنہ فرمائے بندہ ٹردا پھردا سورہ اخلاص پڑھ دے اللہ تعالیٰ نے دیتے جنت واجب کر دیتی ہے اے بندہ جنت دی اندر جائے گا اگلی حدیث تے غور کرنا کتاب التوحید جلد نمبر 2 تے بخاری دی روایت ہے میرے محبوب پیغمبر نے فرمایا ایک دن میری آقا نے ایک صحابی نو ایک قافلے دا امیر بنا کے روانہ کر دیتا قافلہ واپسی آیا تے انہاں آ کے شکایت کی تھی محبوبہ جنوں تسی ساڈا امیر بنا دیتا ہے اے جدوں بھی نماز پڑھاندا ہے کوئی بھی سورت پڑھدا نال قل ہو اللہ ملا لیندا کوئی بھی نماز پڑھاوے جنہ دے اندر قرات جہری کیتی جاندی ہے ہر نماز تو بعد ہر سورت تو بعد قل ہو اللہ نال ملا لیندا آقا فرماندے نو میرے کول تے لے کر کے آؤ نا اس صحابی نو لے آندا گیا آقا پوچھدے نے 10 بھئی قل ہو اللہ دیاں تلاوتاں انہیاں کیوں کرنا ہے اللہ دی قسم میں صدقے تے قربان جاواں صحابی دے جواب کوڑو اج اگر
میری زبان تے اس بندے دا جملہ آندئی اور میرے جذبات میرے کنٹرول دے اندر نہیں یقین جان میرا دل نہیں کر کے کھل جاندا ایمان نال ادا کردا محبوبا مینوں کل ہو اللہ نال پیاری بڑاوے سونیا مینوں کل ہو اللہ نال پیاری بڑائے میں پیاری بڑا کرنا وا کل ہو اللہ نال فرمایا صحابیہ یاد رکھ لے جے تو اس صورت نال پیار کرنا میں تے کائنات دا رب تیرے نال پیار کردا وے اور کائنات دا رب اس صورت دی وجہ کر کے تینوں جنت دا داخلہ عطا کر دے گا اللہ اکبر چھوٹی جی صورت اخلاص ہے لوگوں چل دے پھر دے پڑھیا کرو اٹھتے بیٹھتے پڑھیا کرو نہیں سمجھ آئی مسند یا لات دارمی دی روایت اے دیتے بھی غور کرنا دراؤ میرے آقا غزوہ تبوک واسطے نکلے تبوک دی لڑائی دی اندر میرے محبوب دے ایک صحابی معاویہ بن معاویہ لیسی رضی اللہ تعالی عنہ کر کے میرے محبوب دا صحابی مدینے دے اندر بیمار چار پائی تے پیائیں ایسے بیماری کے اندر میرے آقا دا صحابی فوت ہو گیا اب دنیا چھڑ کر کے چلا گیا میرے آقا تیں جبریل خبراں لے کے آیا محبوبہ تواڈا صحابی فوت ہو گیا ہے اٹھوں دا نماز جنازہ پڑھ لو غور کرنا دراؤ میرے آقا کھڑے ہوئے تے صحابی دا غیبانہ نماز جنازہ پڑھایا جنازے تو بعد سلام پھر کے میرے آقا نے پیچھے ویکھیا تے جناب پیچھے صحابیاں دیاں لینا تو پیچھے فرشتیاں دیاں لینا لگیاں ہوئیاں نے آقا پوچھتے نے جبریل گل کیے اینے فرشتے میں کسے دے جنازے دے اندر نہیں ویکھے جننے سے بندے دے جنازے دے اندر آئے ہردہ کردہ محبوبہ تواڈا صحابی اٹھدا بیٹھدا سورہ اخلاص ہے یعنی کل ہو اللہ دیاں تلاوتاں کردا رہندا سی اللہ تعالیٰ نے دی تلاوت کرنا ایڈا کو پسند لگ گئے اللہ تعالیٰ نے آسمانہ تو 1,40,000 فرشتے نازل کیتے نے جنہاں دی نماز جنازہ ادا کیتی ہے اللہ اکبر اللہ وہ لوگو آؤ تے صحیح قرآن دے نیڑے آؤ تے صحیح میرے محبوب دے فرمان نیڑے آؤ نیکیاں لٹ کر کے لے جاؤ ہو دی رحمت دا دریا بغدا وہ دریا بھی بے بہا بغدا ہو دی رحمت دا دریا بغدا دریا بھی بے بہا بغدا ہر اللہ کی کہندے نے میرے در تے سارے آ جاؤ میریاں رحمتاں لٹ کے لے جاؤ اور میریاں رحمتاں لٹ کے لے جاؤ میں معاف کراں میں معاف کراں اوے دل پاپیاں دے میں صاف کراں اللہ اکبر میں صدقے تے قربان جاواں نہیں سمجھ آئی تے ذرا اگلی حدیث غور کردا جانا میری اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا اے مسند احمد دی روایت ہے میرے محبوب فرماندے نے کائنات والو جڑا بندہ اپنی زبان اندروں 10 دفعہ سورہ اخلاص ہے یعنی کل ہو اللہ دیاں تلاوتاں کر لیندے اللہ تعالی جنت دے اندروں دے واسطے ایک محل تیار کر دیندے نے اگے میرے آقا فرماندے نے جڑا 20 واری پڑھیو دے واسطے 2 محل جڑا 30 واری پڑھیو دے واسطے 3 محل جڑا 40 واری پڑھیو دے واسطے 4 محل جڑا 50 دفعہ پڑھیو دے واسطے 5 محل حضرت عمر بول پے عرضا کردے نے سونے میں تے سی رب دی ساری جنت ہی قبضہ کرنا مانگے میرے آقا مسکراتے آقا فرماتے نے عمر پیاریا میری گل سننا اوے تو تے بندہ پڑھدا پڑھدا تھک جائے گا پر رب تینوں عطا کردا کبھی نہیں تھکے گا اللہ اکبر او مہربان پروردگار آؤ لوگوں دے در تے آ جاؤ نا او تے اپنی رحمتاں لے کر کے اپنے بندیاں دے انتظار کردا پیاوے اج جڑا رمضان دے مہینے دے اندر بھی چوریاں کرم تو بعد نہیں آندا بد نصیب ہے جڑا رمضان دے مہینے دے اندر بھی مجرم
مجرے ویکھن تو بعد نہیں آندا بد نصیب ہے جڑا رمضان دے مہینے دی اندر انہاں شرابیاں کبابیاں تے بے غیرتیاں تو بعد نہیں آندا اوے دس صحیح اس بندے نو میں کی کہاں جڑا بندہ رمضان دیاں رحمتاں نہیں لٹ سکدا آ لوگ رمضان دیاں رحمتاں لٹ کر کے لے جاؤ رمضان دیاں برکتاں اپنیاں چوڑیاں دے اندر پا کر کے لے جاؤ نا میرا رب آسماناں تے بیٹھ کر کے اپنے بندیاں نو وعدہ مار دئی اللہ فرماندے نے شراباں پین والیا 11 مہینے پیتیاں نے ہن بس کر جا ہن میرے در تے آ جا اوے مجرے ویکھن والیا 11 مہینے بے خدارے بس کر جا ہن تے میرے در تے آ جا اللہ دی قسم میں تے ماں بھی اپنے بیٹے نو نہیں بلاندی جویں کائنات دا رب بلاندا پیا وے ایک گناہ تیرا ماں پیو دیکھے تے او دے وے دے سے نکالا لاکھ گناہ میرا مولا ویکھے تے او پردے پاون والا اللہ اکبر نے صدقے تے قربان جاواں آؤ لوگو قرآن نال پیار کھڑو ناؤ اج دنیا تے تو قرآن نال پیار کل قیامت والے دن قرآن دی وجہ کر کے رب تینوں جنت عطا کر دے گا لیکن ادو جدو قرآن نال پیار کریں گا تے قرآن ورگا عقیدہ بنائے گا کل ہو اللہ نال اینا ثواب تا ملنا ہے جے کل ہو اللہ والا عقیدہ تیرا ہویا جے تیرے عقیدے دے اندر کل ہو اللہ دا نکھار ہویا تے تا سارا کچھ ملے گا تے جے ماد پڑھن تک ریا بس پڑھ لیا قاری صاحب اگے کھلو کے پڑھائی جا رہے نے اے پیچھے جناب پڑھی جا رہا موجہ نال پڑھی جا رہا اللہ اکبر اللہ ساڈے استاد بیان کردے نے رمضان دا مہینہ آوے تے مولانا اگے قاری صاحب تلاوت کرن پے وہ تلاوت کرائی جاندے نے نماز دے اندر ایک بندہ نا سامنے کھڑا آیا بڈھا جا بابا وہ سامنے کھڑا پڑھی گیا اچانک ہے نا انہیں ایڈی وڈی چھال ماری تے مولوی دے مسلے تے جا کے کھڑو گیا پھر پیچھے آ گیا نماز تو بعد بندیاں پوچھا کی ہوا سی کہندا یار میں ستا پیا سی تے خواب وچ میں کھاڑا ٹپن لگا سا تے اگے ویکھیا تے اگے مولوی کھڑا آیا اللہ اے نہیں کہ جناب نماز لیت لئی تے بس کھلوتے رہے نا نماز پڑھ اور نماز دے اندر قرآن سن جویں قرآن سنن دا حق بن دے یقین جانو حضرت عمر رضی اللہ تعالیٰ نو جاؤ اٹھا کر کے سیر الصحابہ دیکھو رب دے قرآن دیاں تلاوتاں کن لگ پے اور پڑھدیاں ایتھے پہنچے ان عذاب ربک لواقع اے عمر تیرے رب دا عذاب ان قریب واقع ہون والے حضرت عمر اینا پڑھیا رون لگ گئے ایک ہوائی آواز آئی ایک جناب غیبانہ آواز آئی اے عمر اگے بھی ٹرنا شروع کر دے تیری تلاوت جن سن دے پیسن اے ایت بار بار پڑھن دی وجہ کر کے ہون تک 2 جن بے ہوش ہو کر کے ڈگ پے اللہ اکبر اللہ جدو تو قرآن پڑھدا سی ادو جن بھی سنیا کر دے سن لیکن ادو جدو تیرے اندر قرآن پڑھن دی صلاحیت سی تے تو قرآن نال پیار کردا سی اے ویکھو نا دلی دا بازار کندا بازار دلی دا ہندوستان دا علاقہ اللہ اکبر تے دلی دے چوک اندر نا ایک کسائی آپ دی انجیل لے کے آ گیا انجیل لے کے تے مسلماناں نو للکاردا پے کہندا او تسی کہندے ہو قرآن سچا میں کہنا انجیل سچی اج جب پتہ لگ جائے گا اج تسی قرآن ماذ اللہ اگ وچ سٹو میں انجیل اگ وچ سٹاں گا جڑی سچی ہوئے گی بچ جائے گی جڑی غلط ہوئے گی سڑ جائے گی سارے مسلمان کٹھے ہو کر کے شاہ عبدالعزیز دہلوی سب کو رحمت اللہ تعالی علیہ چلدے آگے آ کے کہنے لگے شاہ صاحب اتھے سائی نے روڑا پا چھڑیے وہ کہندا اگر قرآن سچا تے لیاؤ آ کر کے اگ دے اندر سٹ دے بناؤ حضرت شاہ عبدالعزیز دہلوی رحمت اللہ تعالی علیہ چلدے نال گئے نے فرمایا اینو جان نہ دیا جے میں دے نال ہنے گل کراں گا چلدے اون دے کول پہنچ گئے تے قرآن انج کر کے شاہ عبدالعزیز دہلوی نے پکڑیا ہویا اپنے ہاتھ دے اندر فرمان لگی ہوئی سائیاں دیا پادریا کہو جیاں گلاں کرنا ہے اسی تے قرآن تو اونچے پیر کرنے گوارا نہیں کر دے اسی تے قرآن وال کنڈ کرنا گوارا نہیں کر دے
اسی تے قرآن نو زمین تے رکھنا گوارا نہیں کر دے اسے قرآن نو اگ وچ سٹنا سی کیویں گوارا کر لواں گے نا فیصلہ کر اگر مرد دا بچے تے تھیا میں تینوں دسنا وا لگ جاندا کھنے پتا تو اپنی انجیل سینے دے نال لگا میں اپنا قرآن سینے دے اندر لگا لینا وا اور دلی دے چوک اندر اگ بڑ دینے آؤ تو انجیل لے کر کے چھال مار اگ دے اندر تے میں قرآن لے کر کے چھال مارنا وا جڑا سچا ہویا بچ جائے گا جڑا جھوٹا ہویا جل جائے گا اے سائی نالے دوڑدا جا رہا ہے نالے کہندا مینوں پتہ ہوندا قرآن نال پیار کرن والے کچھ موجود نے جڑا مثالاں میں انجیل نو لا کے آیا سا میں اپنے بدن نو بھی لا کر کے آ جاندا اللہ اکبر لوگ سن جنہ قرآن نال پیار پا کے وکھایا اے او لوگ سن جنہ قرآن نال محبت کر کے وکھائی اللہ اکبر اللہ غور کر دے جانا ذرا اللہ اکبر نے صدقے تے قربان جاواں زمانے دا ڈاکو زمانے دا چور فضیل بن عیاض رحمت اللہ تعالی علیہ زمانے دا مشہور ڈکیٹ تے چوریاں تے ڈاکے کرن والا اللہ اکبر ایک وقت ہو جیا آیا ہنج کر کے رات نو نکلیا اپنا سامان لے کر کے اللہ اکبر ایک مقام دی چھت تے چڑھیا چھت تے چڑھ کے انہوں سن لانا شروع کیتا اندر ایک بندہ ایک پاسے ہو کر کے بیٹھا تے اللہ دے قرآن دیاں تلاوتاں کردا پیا وے او پڑھدا پیا علم یعنی الذین آمنوا ان تخشع قلوبهم لذکر اللہ کیا حجی او بیلا نہیں آیا کہ لوگ اللہ دے قرآن دیاں تا تو ڈر جاواں اللہ اکبر اللہ فضیل بن عیاض کہندا ہو کملیا کی کردا پیا میں لوگ اس ٹائم رب نو منا دے پینے تے تو اپنے رب دا دل دکھاندا پیا میں ہم اٹھیا تے اپنے گھر چلا گیا تے جا کر کے مصلی ڈالیا رب اگے رونا شروع کر دیتا اے نہ رویا رب اگے اللہ نے چور تے ڈکیٹ نو اپنا ولی بنا لیا ولی بنا لیا اللہ اکبر ایک دن بیت اللہ دا حج کرنے واسطے گئے نے وقت دا بادشاہ وے کے کہندے فضیل کی بنیا تو تے ڈک دا ڈکیٹے تے چوریاں کرنے والا اج مسجد دے اندر کیویں آ گیا کہندا میں رب کولوں ڈر گیا تے میں اج تو بعد اللہ دے در تے آنا شروع کر دیتا ہے تے جناب بادشاہ خوش ہویا خوش ہو کے کہندا فضیل بڑا چنگا کام کیتا ہی اج میں تیرے تے نہ راضی ہویا منگ میرے کولوں کی منگنا چاہنے میں تینوں دے چھڈاں گا ہائے میں قربان جاواں فضیل دے ایمان کولو انج کر کے بادشاہ دے سینے تے ہاتھ ماریا فرما دے نے میں منگنا تے کولو کس واسطے جندے دربار چ بیٹھا ہویا او دے تو ود کر کے تے کوئی دین والا ہی کوئی نہیں میں تیرے کولو منگا تے کیوں منگا میں جے منگنا تے کالے غلاف نال چمٹ کر کے اپنے رب کولو کیوں نہ منگ لواں اللہ اکبر لوگ سن جنہاں نو قرآن نال پیار سی آؤ توجہ کرنا آخری بات بیان کر کے بات ختم کریے اللہ اکبر کون ہے امام احمد بن حنبل رحمت اللہ تعالی علیہ خلیفہ معتصم باللہ دا دور رولا پہ گیا خلیفہ کہنے لگا قرآن اللہ دی مخلوق ہے آپ فرماتے نے قرآن اللہ دی کتاب ہے اللہ اکبر آپ تے پابندیاں لگ گئیاں جیل کے اندر بند کر دیتا گیا ایک کہندا تینوں مننا پوے گا کہ قرآن اللہ دی مخلوق ہے فرماندے نے کدی نہیں مننا گا قرآن اللہ دی کتاب ہے انہیں جلاد نو بلایا اور بلا کر کے امام مالک دی پشت تے 40 کوڑے لگائے 40 کوڑے کائنات والیو اور جاندہ جاندہ کہہ گیا بادشاہ جنی دیر تک مننے نہ ہر روز دی کانڈ تے 40 کوڑے لگایا کرو ہر روز امام مالک دی امام احمد دی جناب پشت تے 40 کوڑے لگ دینے لیکن اپنی گل تے پکے نے ایک دن جی کر کے جیلوں کڈیا تے جناب اتھے جناب جج کو لے کے جان لگے ہجیں جی کر کے
لے کے جاندے پیسن تے ایک بڑا وڈا ڈکیٹ بندہ پرے کھڑا ہویا وہ دوڑ کر کے آیا تیا کر کے امام دے قدماں اندر ڈگ پیا اور آپ دے ہتھاں نو چومنا شروع کر دیتا اللہ اکبر لوگ کہندے نے او کنوں چومدا پیا میں اے تے سرکاری مجرم جن دے قدم تو چومدا پیا میں وہ کہن لگا تانوں نہیں پتہ اے بندہ سرکاری مجرم نہیں اس بندے دے ہاتھ پیر تے میں تا چومدا پیا میں دے پیراں دے تھلے رب دے فرشتے بھی اپنے پر بچھاندے کھون گے انہیں قرآن نال پیار کر کے وکھایا بادشاہ دی عدالت اندر چلے گئے کہنے لگے ہاں بھئی آخری فیصلہ دس کیے فرمان لگے مر جاواں گا لیکن قرآن نو اللہ دی مخلوق نہیں کہاں گا قرآن اللہ دی کتاب ہے انہیں اتھے ہی جج نو بلایا اور جلاد نو بلا کر کے تلوار دے دیتی کہندہ لو درہ دی گردن نو اتار دیو نا ایک بڑھا دیا بندہ اٹھ کے مجلس چو کھڑا ہویا کہنے لگا بادشاہ انہوں نہ ماری انہوں نہ ماری ہندی جگہ یا مینوں مار لے یا میرا بیٹا بیٹھا انہوں مار لے وہ کہنے لگا کی وجہ گل کیے اے کہنے لگا بزرگ کہنے لگا بادشاہ اس ٹائم پوری دنیا تے امام احمد تو ود کر کے اللہ دا نیک بندہ ہے ہی کوئی نہیں کوئی عالم ہی کوئی نہیں آج تو انہوں ماردا پیا ہے تے کیوں ماردا پیا میں وہ کہنے لگا نا جلدہ جرم انہوں سزا ملے گی امام احمد نو جناب تھے پرے بازار اندر ختم کر دیتا گیا ہنج کر کے جسم چو خون نکلدا جا رہی ہے دور دور تک پھیلدا جا رہا ہے اتنا خون نکلیا کہ لوگاں کدی اتنا خون نہیں سی ویکھیا طبیباں کولوں پوچھیا گیا وجہ کی ہے طبیب کہندے نے بادشاہ اگے جنے بندیاں نو تو قتل کیتا ہے تیرے ڈر دی وجہ کر کے نہ دا خون خشک ہو جاندا سی امام احمد ایسا مرد کلندر کیوں دے دل اندر تیرے بارے ڈر ہے ہی کوئی نہیں سی تا کر کے دے جسم نہ خون نکلیا ادھر بغداد دیا گلیاں اندر امام احمد دا جنازہ جاری ہے جاؤ تاریخ دیا کتاباں اٹھا کر کے ویکھو امام احمد دا جنازہ ویکھ کر کے کئی ہزار عیسائی کلمہ پڑھ کے مسلمان بن گئے اے او لوگ سن جنہ قرآن نال پیار کیتا اج تینوں قرآن دا ترجمہ ہی نہیں آندا ترجمہ ہی نہیں قرآن دا ترجمہ تے پاسے رہ گیا نماز دا ترجمہ ہی نہیں آندا نماز دے ترجمے دا نہیں پتا کہ نماز اندر رب کو کی منگ دے پیا نا حضرات محترم آؤ اللہ کو ڈر جائیے کم از کم ہور نہیں اس رمضان دے مہینے دے اندر تسی جننے لوگ آ کر کے بیٹھے ہو دور دور تک لوگ نظر آ رہے ہیں اور مسجد اپنی جناب تنگی دا اظہار کر رہی ہے اینی جگہ ہون دے باوجود جننے سن دے پے ہو میں ساریاں نو آخری پیغام دینا چاہاں گا لوگو آؤ رمضان المبارک دے مہینے دے اندر ہور نہیں تے کم سے کم نماز دا ترجمہ ضرور یاد کر لو نماز دا ترجمہ تمہانوں ضرور آنا چاہیے تاکہ تمہانوں پتہ لگے کہ اسی رب کو کی منگ دے پے ہاں اللہ اگے کی سوال کر دے پے ہاں میری دعا ہے جو کچھ بیان کیتے اللہ عمل دی توفیق نصیب فرمائے وآخر دعوانا الحمد